नारे तकबीर। शान मुस्तफ़ा, अज़मत मुस्तफ़ा हज़रत मौलाना कारी अहमद हसन साजद साहब। अल्हम्दुलिल्लाहि वकफ़ा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदहु अरसलहुल्लाहु बिल हक़्क़ि बशीरन व नज़ीरन व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। सुब्हानका ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। अल्लाहुम्मा अन्फ़अना बिमा अल्लमतना वअल्लिमना मा यनफ़अुना वज़िदना इल्मा। अल्लाहुम्मा जअलना मुबारकन ऐनमा कुन्ना। अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलाकिन्नल्लाह हब्बब इलैकुमुल ईमान वज़य्यनहु फ़ी क़ुलूबिकुम वकर्रह इलैकुमुल कुफ़्र वल फ़ुसूक़ वल इस्यान उलाइका हुमुर राशिदून। लक व
وار قربان آلے نبی تو لکھ وار قربان آلے نبی تو لکھ وار قربان آلے نبی تو کربل دے وچ جیڑے جانا لٹا گئے لکھ وار قربان اور صبرام دے پیتے کیویں جام سیدہ صبرام دے پیتے کیویں جام سیدہ رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے لکھ وار قربان اور بچڑا علی دا زہرا دا جایا بچڑا علی دا زہرا دا جایا بچڑا علی دا زہرا دا جایا لب جسنو نانے اپنا چسایا تے کندیاں تے چاکے نانا کھڑا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسط درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ رب العالمین دی بارگاہ دن در التجا ہے پروردگار عالم ساڈا سارے اندہ اڈ دا اس مقام تے جمع ہونا احباب دا اڈ دی اس عظیم و شان عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دن در قبول و منظور فرمائے برادر محترم قاری شہباز احمد بلوچ صاحب حافظہ اللہ میاں محمد اسلم صاحب اور مجاہد ختم نبوت سفیر امن حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب دیگر احباب معاونین احباب جماعت اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے ماشاءاللہ میرے تو قبل مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا ڈاکٹر سیف الرحمن عاصم صاحب حافظہ اللہ مناظر اسلام خطیب پاکستان حضرت مولانا محمد عبداللہ نثار صاحب حافظہ اللہ اپنے اپنے وقت دے اندر اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے اور میرے متصل بات للکار شہید خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ انہاں دا جاندار شاندار خطاب ہوئے گا میں اپنے وقت دے اندر جو تسا احباب دے سامنے چند گزارشات کرن دا ارادہ رکھنا حضرات ایمان دی دولت بہت بڑی دولت جس بندے کوڑے ایمان موجود ہے اس انسان کوڑے پوری کائنات دی دولت موجود ہے اور جدے کوڑے ایمان کوئی نہیں او دے کوڑے کچھ بھی کوئی نہیں ایک بندہ کچے مقام دے اندر رہندے پھٹے پرانے کپڑے پان والا ٹوٹی جتی پان والا تازہ محنت مزدوری کر کے گزارا کر والا لیکن او دے کوڑے ایمان ہے اے دنیا دا امیر ترین انسان ہے اور ایک بندہ کوٹھیاں محلات دے اندر رہن والا بینک بیلنس دے کوڑ نوکر غلام دے بڑیاں جداداں بڑیاں پیڑیاں بڑے مربے بڑیاں دکاناں اور بڑے عہدیاں دا مالک لیکن اے دے کوڑے ایمان کوئی نہیں اے دے نالو غریب انسان کوئی نہیں ایمان دی دولت بہت بڑی دولت ہے اور اے ہر بندے دے نصیباں دے اندر نہیں ہوندی ایمان مقدرہ نل مل دے مقدر چنگے خون بلال حبشے تو چل کے آئے امام دی دولت لے لے صہیب روم تو چل کے آئے
ایمان دی دولت لے لے، سلمان فارس تو چل کے آئے، ایمان دی دولت لے لے، اور جدوں مقدر ساتھ نہ دین، جدوں ایمان مقدرہ وچ نہ ہوئے، پھر نبی پاک دے رشتہ دار، میرے پیغمبر دے نار رہن والے، نبی پاک دے کول بہن والے کچھ ایسے جنہاں نو ایمان ملیا نہیں، اے مقدرہ نال مل دے، اور ایمان ایویں نہیں لبدا۔ ایمان باپ دفعہ بندے کو بندے دے مال دا تقاضا کر دے، مال قربان کر کے ایمان بچانا پیندے، ایمان باپ دفعہ بندے کو بیوی بچے رشتہ دار گھر بار دا تقاضا کر دے، یہ سب کچھ قربان کر کے ایمان بچانا پیندے، ایمان باپ دفعہ بندے کو وطن دا تقاضا کر دے، وطن قربان کر کے ایمان بچانا پیندے، ایمان باپ دفعہ بندے کو بندے دی جان دا تقاضا کر دے، جان قربان کر کے اپنا ایمان بچانا پیندے۔ جویں اج کشمیر دے اندر کشمیری مسلمان اپنے بچیاں دیاں قربانیاں دے کر کے، اپنے ماں باپ دیاں قربانیاں دے کر کے، اپنے جوان بھائیاں دیاں قربانیاں دے کر کے، اپنے گھراں دے اندر ہی قبرستان بڑا کر کے، اپنے بچیاں نو، اپنے بھائیاں نو، اپنی اولاد نو دفن کر کے پوری کائنات نو پیغام دے رہے نے کہ مسلمان کٹ جاندے مر جاندے، لیکن ایمان دے معاملے دے اندر کمپرومائز کردا۔ دعا کرو اللہ سانو بھی ایمان نصیب فرمائے، اللہ تعالیٰ ایمان دی دولت ساڑھے مقدران دے اندر کرے۔ حضرات خطب حدیث دا مطالعہ کیجئے، بخاری پڑھئے، مسلم پڑھئے، ابن ماجہ پڑھئے، ابو داؤد پڑھئے، سنن نسائی پڑھئے، حدیث دیاں دیگر کتاباں پڑھئے، سیرت ابن ہشام پڑھئے، طبقات ابن سعد پڑھئے، رحمت للعالمین پڑھئے، الرحیق المختوم پڑھئے، قرآن پاک پڑھئے، حدیث مصطفیٰ پڑھئے، سیرت دیاں کتاباں پڑھئے۔ اللہ دی قسمیں اگر اسلامی تاریخ تے نظر دوڑائی جائے، آل محمد نے، اصحاب محمد نے سب کچھ قربان کر کے بچائے تے اپنا ایمان بچائے، سب کچھ قربان کر کے بچائے تے کی، ذرا گاج کے بولو کی ایمان۔ ایمان دی دولت بہت بڑی دولت ہے۔ آج دے اس مختصر پروگرام دے اندر میں اپنی تقریر دے اندر اس احباب دے سامنے ایمان صحابہ اور اہل بیت دا ایمان اس احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ توجہ کرنا، اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، صحابہ دے امام دا تذکرہ کر رہے ہیں۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ اتنا بڑا اہتمام ماشاءاللہ سونے دا سونا پیارا نام آئے تے ٹلی جی صلی اللہ پڑھیے، کئیاں پڑھی کئیاں نہیں پڑھی، مقدرہ نصیباں دے نال بندہ مجلساں دے اندر کتاب و سنت دیاں دے اندر آندے تے پھر بھی سستی دا مدارہ کرنے، ذرا گوڑے چھڑ کے بیدار ہو کے نبی پاک علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھو، بہار پیدا ہو جائے مجمع دے اندر۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک میں قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرمان دینے والا کن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ تعالیٰ فرمان دینے کائنات دے لوگو، میرے پیغمبر دے یاران دی نظر دے اندر اگر کوئی چیز محبوب ہے، کوئی چیز پیاری ہے تے ایمان ہے، ایک وڈا ہے۔ اسیوں نام دے سینیاں دے اندر ایمان نو روشن کر دیتا ہے، مزین کر دیتا ہے۔ نبی پاک دے اصحاب پسند کر دینے تے ایمان نو پسند کر دینے۔ نبی پاک دے اصحاب انہاں دے دلان دے اندر فسق و فجور گناہاں دی نفرت ہے، اللہ دیاں نافرمانیاں دی نفرت ہے۔ ایک وڈا اللہ فرماندے نے اولئک هم الراشدون، اسی دنیا تے انہاں نو ہدایت دے سرٹیفکیٹ عطا کر دتے۔
صحابہ او نے جنہ سب کچھ قربان کر کے اپنا ایمان بچایا جدوں میں صحابہ دے ایمان وال ویکھنا وا اللہ دی قسم ایمان بچان دی خاطر نبی پاک دا بلال جل دے انگاریاں تے لیٹدا نظر آندے ایمان بچان دی خاطر حضرت بلال تپ دیاں ریتاں تے لیٹدے نظر آندے نے ایمان بچان دی خاطر میرے پیغمبر دی زنیرہ اپنے جس اپنیاں اکھاں جناب نزایا کرواندیاں نظر آندیاں نے ایمان بچان دی خاطر سجدہ سمیہ اپنے جسم دے ٹکڑے گراندیاں نظر آندیاں نے ایمان بچان دی خاطر سیدنا خضر تے خبیب سوڑی تے لٹک دے نظر آندے نے ایمان دی بچان دی خاطر حضرت خرام بن ملخان اپنے سینے دے اندر نیزہ کھان دے نظر آندے نے ایمان بچان دی خاطر صحابہ بدر دا میدان سجایا ایمان بچان دی خاطر صحابہ احد دا میدان سجایا اور اللہ تعالیٰ نے انہاں دے ایمان اینا لفظاں دے اندر بیان کیتا اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ التی کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ جنہ دا قرآن سن کے سینہ ٹھرے ذرا سجا باتو کھڑا کر کے کو سبحان اللہ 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 سننا قرآن صحابہ دا ایمان ہاں میں قربان جاواں نبی پاک دے صحابوں نے جنہ سب کچھ قربان کیتا تے ایمان بچایا میں مسلم شریف دی حدیث پیش کراؤں حضرت عبداللہ بن خشام بیان کر دینے ایک دن رحمت کائنات علیہ الصلوۃ والسلام اینڈ کر کے بازار دے اندر نکلے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ اینڈ ہاتھ دے اندر ہاتھ پائے بازار دے اندر چل دے جا رہے چلدیاں اچانک سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دا ایمان خرارت دے اندر آیا محبت جوش دے اندر آئی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہندے نے سونیا میں تواڈے نال بڑی محبت کرنا میں تواڈے نال بڑا پیار کرنا وا نبی پاک فرماندے نے عمر کنا کو پیار کرنے کتنی کو محبت کرنے سونیا سارے جہان تو ود کے تواڈے نال پیار کرنا وا میرے پیغمبر کہندے نے عمر کیا اپنی جان تو ود کے بھی ساڈے نال پیار کرنے نہیں سونیا جہان تو ود کے تے کرنا پر اپنی جان تو ود کے تواڈے نال پیار نہیں کردا نبی پاک فرماندے نے عمر انی دیر تک مومن نہیں بن سکدا جنی دیر تک مینوں جان تو زیادہ پیارا نہیں سمجھ لیندا حالا کلاس والے دے عباسیہ اللہ دی قسم عمر ہوئے جنہوں میرے پیغمبر نے دعاواں مانگ کے لے آئے عمر ہوئے جنہوں میرے پیغمبر نے ملغم من اللہ تا لقب دیتا ہے عمر ہوئے جدے بارے نبوت والی زبان چو نکلے آؤ لو کان بعدی نبی اللہ کان عمر اگر میرے باپ نبی خندہ تو عمر نبی خندہ کون عمر جدے بارے نبی پاک نے فرمایا عمر سونیا جس رستے تے تو چلنے اور رستہ شیطان بھی چھڑ دیں دے عمر ہوئے جنہ دے بارے حضرت ابن مسعود فرمان دے نے جدوں دا کلمہ حضرت عمر نے پڑھے عمر دی وجہ کر کے اللہ تعالیٰ نے ہمیشہ اسلام نو عزت عطا کی تھی عمر کونے پھر میں کیوں نہ محبت ادغار کر جاواں وہ وانڈ کعبے دے وچے آقا نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے اللہ اس تبدیلی تو میں صدقے جاواں وہ عمر آن دی وجہ کر کے ایسی تبدیلی آئی اسلام نو اللہ دی قسم عزت ملی ایک تبدیلی مکہ المکرمہ کے اندر عمر دے آن تے آئی ایک تبدیلی تیرے پاکستان کے اندر آئی اس تبدیلی نال اسلام نو عزت ملی اس تبدیلی نال ملک پاکستان دا بیڑا غرق ہو گیا آج یہ سننا سانو تبدیلی عمر والی چاہیے سانو تبدیلی ابو بکر والی
والی چاہیے بلکہ میں انج کہاں گا سانو تبدیلی ابو بکر دی صداقت والی چاہیے سانو تبدیلی عمر دی عدالت والی چاہیے سانو تبدیلی عثمان دے حیا والی چاہیے سانو تبدیلی علی دی جرت والی چاہیے سانو تبدیلی بلال دی استقامت والی چاہیے سانو تبدیلی ابو ہریرہ دے محدث واہن والی تبدیلی چاہیے اور سانو تبدیلی امیر معاویہ دی سیاست والی چاہیے اور میں نو پیدا کرنے والے رب دی قسمیں جب تک اس دھرتی تے اہل حدیث دا بچہ دندے صحابہ دی عظمت دا جھنڈا لہراندے رواں گے ختم نبوت دا پرچار کرتے رواں گے اللہ کیوں تکبیر عظمت و شان مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ اللہ اللہ میں قربان جاواں کیوں بھی صحابہ والی تبدیلی چاہیے پاکستان والی ونج کعبے دے وچ آقا نماز پڑھائیے عمر دی آمد تے بولو بولو توانو تبدیلی دا واسطہ ونج کعبے دے وچ آقا نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے صحابہ مل کے اے نعرہ لایا اے صحابہ مل کے اے نعرہ لایا اے خوش میرے آقا اج عمر آیا اے یاران دے وچ خوشی دی اج لہر چھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے توجہ میرے وال کرنا بڑا بڑا جملہ پیش کر لگے اگر نہ بولے آپ فیصلہ بات تک دل جندر مان لے کے جاواں گا کیتا اے اعلان عمر جرار کیتا اے اعلان عمر جرار ویری میرے آقا دا کوئی آوے گھروں بار کیوں اسلام دی خاطر اج میں تلوار اٹھائیے اسلام دی خاطر اج میں تلوار اٹھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے نبی پاک نے صلاۃ و سلام فرماندے نے عمر انی دیر تک تو مومن نہیں بن سکتا جنی دیر تک مینوں جام تو زیادہ پیار نہیں کر لیندا سیدنا فاروق اعظم رضی اللہ کو تان کو کہندے نے سونیا اج تو بعد اپنی جان تو ود کے جہان تو ود کے تواڈے پیار کراں گا میرے پیغمبر فرماندے نے عمر خون مومن بنیے اللہ دی قسم صحابہ دیاں زندگیاں دا مطالعہ کیتا دے میرے پیغمبر دے یاراں نے سب کچھ قربان کر کے ایمان بچائے یہ تے صحابہ دی گل کیتی آج لوگوں میں ایک اور بات تواڈے سامنے رکھنا چاہنا صحیح ابو داؤد دی روایت میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت علی بولو رضی اللہ تعالی بولو بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالی کو ایک دن نے کر کے گھروں باہر نکلے نے محنت مزدوری واسطے اللہ مزدوری کرن واسطے نکلنا چاہیے پریشان نہیں ہونا چاہیے مزدوری کرم دے اندر کوئی تانا نہیں کوئی میڑا نہیں اگر ایسی کو گل ہوندی تے علی کدے مزدوریاں نہ کر دے اللہ محنت کرنا تیرا کام ہے تیرے مقدراں دا رزق عطا کرنا عرشاں والے رب دا کام ہے تو محنت کیتی جا رب عطا کیتی جائے گا محنت کریا کر سیدنا علی رضی اللہ تعالی کو این کر کے کام دے سلسلے دے اندر نکلے نے سارا دن کوئی مزدوری نہیں لبی کوئی کام نہیں لبی اللہ علی مشکل کشا کہنے والیو اللہ دی قسم جے قدر تے علی مشکل کشا گندے تے مزدوریاں کر دے گڈ کے بولو او بولو گڈ کے کر دے
نہیں کر دے اللہ اللہ سیدنا علی سارا دن پھر کے آئے نا اینڈ گھر دے اندر داخل ہوئے حضرت حسن بھی روندے پینے ابو داؤد دی صحیح حدیث ہے حضرت حسن بھی روندے پینے حضرت حسین بھی روندے پینے حضرت علی رضی اللہ تعالیٰ کو کہنے کے فاطمہ حسن و حسین کیوں روندے پینے کادے واسطے روندے پینے تے حضرت فاطمہ کہن دی علی جی گھر دے اندر آٹا کوئی نہیں شہزادیاں نو بھوک لگی ہے بھوک دی وجہ کر کے شہزادے روندے پینے اے کلاس والے دی عباسیہ اللہ دی قسمیں اولاد دیاں کھچ آنسو آن تے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے باپ کہندا میں وک جاواں پر میرے بیٹے دی اکھ وچ آنسو نظر نہ آئے اے آپ پھٹے کپڑے پاندا ہے اپنے بیٹیاں نو نویں کپڑے پواندا ہے آپ ٹوٹیاں جُتیاں پاندے اپنی اولاد نو نویاں جُتیاں پواندے اللہ چوکی دار بن کے مزدور بن کے سر تے تگاریاں اٹھا کر کے محنتاں کردا پھردے تاکہ میری اولاد دا مستقبل بن جائے میری اولاد دا مستقبل روشن بن جائے ادھر میرے وال ویکھنا حضرت علی رضی اللہ عنہ کو اینڈ کر کے حسن و حسین دی اکھاں وچ آنسو ویکھے نا اونجی گھروں باہر نکل گئے اینڈ بازار دے اندر نکلے نے جاندیاں ویکھیاں بازار دے اندر ایک دینار گریا پیا ہوئے اے اٹھا لیا تے گھر دے اندر واپس آ گئے حضرت فاطمہ نو کہندے نے فاطمہ لگدا ہے اللہ نے ساڈے رزق دا انتظام کر دتے ساڈے کھان پین دا انتظام کر دتے او لوگو کائنات دے گھرانے میں محمد دی بیٹی دے گھر تو قربان کر دیواں کڈا کڈا آلہ جوڑا علی بڑی عظمت والا فاطمہ بڑی عظمت والیاں لیکن گھر دا گال کیے ایک ڈنگ دا گھر دے اندر آٹا بھی موجود کوئی نہیں اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دماد حضرت علی اینڈ کر کے دینار لے کر کے گھر دے اندر پہنچے نا فاطمہ نو کہندے نے فاطمہ لگدا ہے اللہ نے ساڈے کھان پین دا بندوبست کر چھڈیے حضرت فاطمہ کہندیاں نہیں جی جاؤ پھر جاؤ نا آٹا خرید کر کے لے کر کے آؤ خدا را جا کے بات سماعت فرمانا حضرت علی رضی اللہ عنہ کو یہودیاں دی دکان تے گئے انہوں جا کے دینار دیتا کہندے دینار دا سن آٹا دے چھڑ انہیں آٹا تھیلے دے اندر ڈالیا دینار حضرت علی نو پکڑا دیتا ذرا دل تھام کے بات سماعت فرمانا ایک یہودی کہندا ہے علی دینار بھی لے جا آٹا بھی لے جا تو محمد دا دمادے اسی تیرا خیال کرنے آم ہائے خیر میں قربان جاواں ایویں فتوے نہ لگایا کرو فلاں جناب حضرت علی دی عزت نہیں کر دے فلاں حضرت علی دا احترام نہیں کر دے حضرت علی دا احترام تے یہودی مدینے دے کر دے نے میں کیوں نہ کراں اللہ اللہ حضرت علی کون نے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے کرامتاں وچ شمار ہوندے سعادتاں وچ شمار ہوندے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے ذرا دل تھامیے بڑا بڑا جملہ پیش کر لگا علی بھی پاکے زہرا پاکے حسن بھی پاکے حسین پاکے علی بھی پاکے زہرا پاکے حسن بھی پاکے حسین پاکے علی دا سارا کرانا چلیا علی دا سارا کرانا چلیا تخارتاں وچ شمار ہوندے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے حضرت علی بولو رضی اللہ گاڑ کے بولو رضی اللہ گوڑے چھاڑ کے بولو رضی اللہ کو تان کو آٹا دیا کار آئے اللہ ماشاءاللہ قاری اسماعیل عتیق صاحب بھی آگئے للکار شہین خطیب پاکستان میرے مسلک دی پہچان
ترجمان کتاب و سنت حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب حافظ اللہ تشریف لائے ماشاءاللہ زیارت کرو توجہ میرے وال کرو میری تقریر ہونے شروع ہوئی ہے میں چھٹاں گا تے قاری صاحب شروع کرنگے توجہ کرنا حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے ویر حضرت علی رضی اللہ تعالیٰ کو اینے کر کے گھر دے اندر داخل ہوئے آٹا لے آ کر کے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نو دیتا اینے کر کے حضرت فاطمہ نو دینار بھی پکڑا دیتا حضرت فاطمہ کہندی علی جی دینار بھی واپس لے آئے جے تے آٹا بھی واپس لے آئے جے حضرت علی نے سارا واقعہ بیان کیتا حضرت فاطمہ کہندی نے انج کرو یہ دینار لے جاؤ تے جا کر کے گوشت خرید کر کے لے آؤ ایک گل تم دھیان نال سننا میری ماواں بہناں بھی تشریف لے کر کے آئیاں اللہ دی قسم اے او کو ایسا کر نہیں جس گھر دے اندر روزانہ گوشت پکیا کردا یہ تے او کرے جس گھر دے اندر دو دو مہینے تک چولیاں دے اندر اگ نہیں سی بلیا کردی اللہ کو اکبر حضرت فاطمہ میرے پیغمبر دی بیٹی پوری کائنات دے امام دی بیٹی کئی دن گزر جاندے تے گھر دے اندر چولیاں دے اندر اگ نہیں سی بڑھیا کر دی آڈے قدر تے فاطمہ کہنے لگیاں علی جی جاؤ نا اس دینار دا گوشت خرید کر کے لے کر کے آؤ حضرت علی گئے گوشت خرید کر کے لے آئے میرے وال ویکھنا حضرت علی این کر کے گوشت لے آئے سجیدہ فاطمہ نے روٹیاں پکائیاں سالن تیار کیتا میں جڑی گل سمجھانا چاہنا اخلے بیت دے امام دی گل کردہ پیاواں انہیں اندازہ لگانا جناب حضرت علی پہلے آٹا لین واسطے گئے آٹا لے کے آمدہ پھر گوشت لین واسطے گئے گوشت لے کر کے آمدہ اللہ آٹا لے آمدے آؤ گوشت لے آمدے آؤ روٹیاں پکان دیا اللہ کو اکبر اللہ سالن پکان دیا کتنی دیر لگی کم از کم کو 2-3 گھنٹے تے لگ گئے کون گے اللہ دی قسم ماں دے سامنے بچہ روندہ کوئے تے ماں منٹوں پہلے اپنے بیٹے دے پیڑ دے اندر لکمہ ڈالنا چاہم دیئے لیکن قدرت فاطمہ نے کھانا تیار کر لیے تے کہہ دیا نے جاؤ خد میرے بابا محمد نو بلا کر کے لے آؤ 19 دیر تک کھانا نہیں کھایا جائے گا جنی دیر تک اس کھانے تے میرے بابے محمد دی مور نہیں لگ جائے گی اللہ کو اکبر لال وہ لوگوں فاطمہ کھانا پکان والیاں حضرت علی آٹا تے گوشت لے آن والے حضرت فاطمہ نے کھانا تیار کیتا لیکن کھانے دے اندر ایک مسئلہ کے دینار بازار دے اندروں ملی آئے حضرت علی نے پیغام دیتا ہے حضرت فاطمہ نے پیغام دیتا ہے کہ نبی پاک دا گھرانا آل محمد ایسے نے جنہ ایک لقمہ بھی اپنے پیٹ دے اندر حرام دا ڈالیا نہیں ڈالیا اللہ میں قربان جاواں میرے پیغمبر تشریف لے آئے سارا واقعہ بیان کیتا نبی پاک فرماتے نے بیٹا بسم اللہ پڑھ کے کھا لو تواڈے واسطے کھانا جائے دے جنی دیر تک میرے پیغمبر نے اجازت نہیں دیتی انی دیر تک حضرت فاطمہ نے نہ آپ کھایا نہ علی نو کھان دیتا نہ حسن نو کھان دیتا نہ حسین نو کھان دیتا کون نہیں کھان دیتا قرآن کہندے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ میں قربان جاواں اس تو اگلی بات اے دینا بھی کمال ہے کھانا لگ گئے حسن پاک کھانا کھاندے پہنے حسین پاک کھانا کھاندے پہنے علی پاک کھانا کھاندے پہنے بی بی فاطمہ کھانا کھاندیاں پیاں نے میرے پیغمبر کھانا کھاندے پہنے اچانک بدار دے اندروں آواز لگی آواز لگان والا آواز لگان دے وہ لوگوں تونوں اللہ دا واسطہ میرا ایک دینار گم ہو گئے میرا دینار کسے نو ملیا ہوئے تے واپس کر دیو میرے پیغمبر نے سنیا نا آپ فرماتے ہیں علی جا کسائی کولوں دینار واپس لے کر کیا انہوں کہہ دینا جدوں میرے کولے دینار آئے گا میں تنوں دے چھٹاں گا حضرت علی رضی اللہ تعالیٰ کو کہنے یہ دینار لے کر کے آئے نے اس نوجوان دے خط تے رکھ دیتے اور کائنات دے لوگوں نو پیغام دیتا لوگوں محمد دا گھرانا ایسے جس گھرانے نے ایک دینار بھی حرام دا استعمال کیتا
اللہ اللہ میں قربان جاواں اے جے میرے پیغمبر دے اہل بیت دا ایمان اور صحابہ دا ایمان اہل بیت دا ایمان میں مثالاں دے چکیاں وا ہن صحابہ نال پیار کرنا بھی میرے امام دا کیسا اہل بیت نال پیار کرنا بھی میرے امام دا کیسا میں کہنا وا صحابہ میرا ایمان ہے تے اہل بیت میرے امام دی جان ہے اللہ اللہ کیویں دو مثالاں دینا چاہنا پہلے صحابہ دی گل کراں جنگ احد دا موقع ہے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے دیوانے پروانے صحابی حضرت سعد رضی اللہ عنہ میرے پیغمبر دے دفاع دے اندر کھڑے نے اوے کلاس والے دی عباسیہ اللہ دی قسم میں صحابہ دے ایمان تو کائنات دے ایمان قربان کر دیواں ایڈے مضبوط ایمان دے مالک میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام وال تیراں تلواراں دیاں بارشاں ہوندیاں پیاں نے حضرت صاحب تیراں تلواراں دا دفاع کر دے پے نے اور کائنات والیو بار بار حضرت صاحب تیر مار دے نے کافراں نو مار دے جاندے نے تے میرے پیغمبر نے حضرت صاحب دی جان ساری ویکھی نا ہائے کہ میں صاحب دی عظمت تو قربان جاواں صاحب دے مقام تو قربان جاواں جننے آ کر کے بیٹھے ہو وہابی دیوبندی بریلوی شیعہ ہر بندہ کہندا میں سونے تو قربان پر میں صاحب دی عظمت تو صدقے جاواں آپ فرماتے نے ارمی یا سعد فدا کا ابی و امی ارمی یا سعد فدا کا ابی و امی ایسے صحابہ دے ایمان تے گل کر دیو ایسے صحابہ دے امام تے تبرہ کر دیو ایسے صحابہ دے امام تے گلہ کر دے جے جتنا دے بارے نبوت والی زبان چو نکلیا ارمی یا سعد فدا کا ابی و امی ارمی یا سعد فدا کا ابی و امی سعد تیر چلوا اور کافران دیاں گردنا اڑا تیرے تو میرا ابا عبداللہ قربان تیرے تو میری امی آمینہ قربان اللہ اکبر کون کہہ رہے نے نبی پاک کہہ رہے نے ایک واری میرے پیغمبر نے نہیں کیا دو واری میرے پیغمبر نے نہیں کیا تین واری میرے پیغمبر نے نہیں کیا پانچ واری نبی پاک نے نہیں کیا 10 واری نبی پاک نے نہیں کیا 13 مرتبہ نبی پاک فرما رہے نے ارمیا سعد فدا کا ابی و امی اور سعد میرے ماں باپ تیرے تو قربان ایسے صحابہ دے بارے گلاں کر دیو اللہ ایک اور مثال دیوا ایک دن میرے پیغمبر نے حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ کو دے کندھے تے ہاتھ رکھیا آپ فرماتے نے واللہ انی لا احبک یا معاذ میں جتے جا کر کے جملے بولدا پیا کلاس والے دیا مسرور دیا باسیا جے تیرا دل اوتھے چلا جائے تے اللہ دی قسم ایمان نہ روشن ہو جائے نبی پاک نے حضرت صاحب دے کندھے تے ہاتھ رکھیا آج ہر بندہ کہندے مینوں نبی پاک نال پیار ہے پر میں صاحب دی عزت تو صدقے جاواں میں معاذ دی عظمت تو صدقے جاواں میرے پیغمبر فرماتے نے واللہ انی لا احبک یا معاذ واللہ انی لا احبک یا معاذ واللہ انی لا احبک یا معاذ معاذ مینوں اللہ دی قسم میں تیرے نال پیار کرنا اللہ اکبر لا اے جے صحابہ جنہاں نال نبی پاک نے پیار کیتا تے انہاں نال پیار کرنا میرا ایمان ہے انہاں اہل بیت دی گل کراں حضرت یعلا بن مرہ رضی اللہ عنہ کو بیان کر دیں ذرا گڈ کے بولو رضی اللہ تعالی تھک گئے ہو ہیں ماشاءاللہ جڑے جڑے تھکے نے ہاتھ کھڑے کرو خان سارے ماشاءاللہ جاگ دے بیٹھے ہو توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک مسجد نبوی دے اندروں نکلے مدینہ پاک دی گلی دے اندر داخل ہوئے توجہ کرنا 1450 سال ہو گئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس دنیا تو گیا آج اسی مدینے دیاں گلیاں دے اندر جانے ہاں سانو راحت ہوندی ہے سانو سکون ملدا ہے کیا منظر ہوئے گا مدینے دیاں گلیاں دا جدوں میرے پیغمبر انہاں گلیاں دے اندر چل دے کھون گے نال صحابہ محمد کھون گے چلدیاں اچانک نبی پاک دیاں نظراں حضرت حسین رضی اللہ عنہ تے پیاں نا نبی پاک نے اپنے قدماں نو تیز کر دیتا جویں بندے نو کوئی چیز محبوب لب جاندی ہے پیاری چیز جویں بندے نو کو لب جاندی ہے
حضرت حسین نے میرے پیغمبر نو آندیاں ویکھیاں نا حضرت حسین اگے لگ کے دوڑ لگ گئے اللہ میں قربان جاواں وہ پیغمبر جدے پیچھے پیچھے ساری دنیا چل دیئے وہ پیغمبر آج حضرت حسین دے پیچھے تیز تیز قدماں دے نال اج نبی پاک نے حضرت حسین نو پکڑیا اللہ دی قسم کلاس والے دیا باسیا میں جدوں بھی ایک حدیث پڑھنا وا جدوں بھی بیان کرنا وا میرا امام دادا کو جاندا رونگٹے کھڑے ہو جاندے نے نبی پاک نے حضرت حسین پاک نو پکڑیا ایک ہاتھ میرے پیغمبر نے حضرت حسین دے سر دے تھلے رکھ دیتا ایک ہاتھ میرے پیغمبر نے حضرت حسین دی ٹھوڑی تے رکھ دیتا اور نبی پاک نے اپنے کھونٹ حضرت حسین دے کھونٹاں تے رکھ دیتے تے آپ فرماتے نے آلو حسین منی و انا من الحسین احب اللہ من احب حسین حسین میرا تے میں حسین دا اللہ تو دل پیار کر جڑا حسین نال پیار کردا ہے اج نہ فتوے لگایا کر جی فلاں بندہ حضرت حسین نال پیار نہیں کردا او حضرت حسین تے بڑی اونچی گشتی ہے میں تے اپنے پیغمبر دے پیراں دے نال لگن والی جُتی دی خاک دا وی احترام کرنا وا حضرت حسین تے میرے پیغمبر دے کندیاں تے چڑھ کے کھیڈ دے رہنے حضرت حسین تے میرے پیغمبر دیاں زلفاں دے اندر ہاتھ پا کے کھیڈ دے رہنے حضرت حسین تے میرے پیغمبر دے سینے تے چڑھ کے کھیڑ دے رہنے حضرت حسین تے نبی پاک دی داڑھی نل کھیڑ دے رہنے حضرت حسین تے سجدے دی حالت دے اندر میرے پیغمبر دی کانڈ تے چڑھ کے کھیڑ دے رہنے میں کیوں نہ پیار کراں میرے پیغمبر نے فرمایا احب اللہ من احب حسین اللہ تو دل پیار کر جڑا حسین نل پیار کر دے میں صحابہ نل بھی پیار کرنا اہل بیت نال بھی پیار کرنا اس بات تے میں کہندا پھرنا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا وہ ایڈا کچھی بولو کہ عظمت صحابہ و اہل بیت کانفرنس دا مل مڑ جائے ذرا محبت بیان نال صحابہ دے اہل بیت دے نوکر دوویں ہاتھ چوکے کو سبحان اللہ اللہ تو انو سلامت رکھے کل قیامت والے دن انہاں پاکاں دا ساتھ نصیب فرمائے میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر خاص صحابہ دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل ایک باری تسی بھی مل کے پڑھو میں اہل ٹھنڈ نہیں پئی ذرا مسجد گونج جائے میں اہل بیت دا نوکر اللہ پہلے سجے والے بول کے وکھاؤ میں اہل اسی نمبر لے گئے ہو میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر خاں صحابہ دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا اور تڑپ جانا تیرے سینے ٹھنڈ پان والا جملہ میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی علی حسنین پہ زغرا علی حسنین پہ زغرا ورثہ اہل ایمان دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر ذرا دل تھام یہ بڑا وڈا جملہ آن لگیے صحابہ سب پیارے
साडी अखियां दे हिन तारे सहाबा सब प्यारे साडी अखियां दे घिन तारे सहाबा सब प्यारे साडी अखियां दे घिन तारे ओना औलाद दे तन मन इस्लाम तो वारे ओना दे पैरां दी मट्टी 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 खुदारा जुमला जाया न करना ओना दे पैरां दी मट्टी ऐ सुरमा मेरी अखियां दा उन्हां दे पैरां दी मट्टी उन्हां दे पैरां दी मट्टी है सुरमा मेरी अखियां दा वो जन्नती लोग ने सारे अकीदा घर मुसलमान दा एक बारी आखिरी बारी फिर गूंज पा दियो मैं गले बैत दा नौकर मैं नौकर खां सहाबा दा वो जन्नती लोग ने सारे अकीदा घर मुसलमान दा अल्लाह दा कुरान की ऐलान कर रहे फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम या निसा अन्नबी लस्तुन कगदिम मिनन निसा इन इत्तक़ैतुन फला तख़दअन बिलक़ौल फयतमअल्लज़ी फ़ी क़ल्बिही मरद वक़ुल्न क़ौलन मअरूफ़ा वक़र्न फ़ी बुयूतिकुन्न वला तबर्रजन तबर्रुजल जाहिलिय्यतिल ऊला वअक़िमना الصلاة وآتينا الزكاة وآتينا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويذكركم تذكيرا ہائے ہائے او صحابہ اللہ دی قسم ساڈے ایمان اہل بیت ساڈے امام دی جان اور مینوں بات یاد آئی علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے بیگم کوٹ دی کانفرنس کے اندر اعلان کیتا سی اپنے اپنے مقدراں دی گل ہے اپنے اپنے نصیباں دی گل ہے کل قیامت والے دن کوئی آئے گا ہاتھ کے اندر چمٹے لے کے آئے گا کوئی آئے گا ہاتھ کے اندر تبلے لے کے آئے گا کوئی آئے گا میرے پیغمبر دے صحابہ تے تبرہ کر کے آئے گا احسان الہی ظہیر کل قیامت والے دن رب دی بارگاہ دے اندر جائے گا رب دا قرآن لے کے جائے گا محمد دی حدیث لے کے جائے گا ابو بکر دی صداقت دا دفاع لے کے جائے گا عمر دی عدالت دا دفاع لے کے جائے گا عثمان دے حیا دا دفاع لے کے جائے گا علی دی جرت دا دفاع لے کے جائے گا امیر معاویہ دی سیاست دا دفاع لے کے جائے گا اور آج میں کلاس والا دی سرزمین تے اعلان کرنا چاہنا میں نو پیدا کرنے والے رب دی قسم جب تک اس دھرتی تے اہل حدیث دا بچہ دن دے صحابہ دی عظمت بھی بیان ہوتی رہے گی اہل بیت دی عظمت دا بھی چرچا ہوندا رہے گا نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ علماء اہل حدیث جناب حضرت مولانا
مولانا احمد حسن ساجد صاحب ہائے ہائے کیوں نہ دفاع کریے انہاں سب کچھ قربان کر کے بچائے تے کی او بولو کی ایمان آئیے اپنے ایمان دی حفاظت کیجئے اگر صحابہ دا ساڑھے امام دے اندر احترام نہیں پھر سمجھو ایمان نہیں اہل بیت دا احترام نہیں سمجھو ایمان نہیں صحابہ ساڑھے ایمان نے اہل بیت ساڑھے ایمان دی جان نے صحابہ بھی پیارے اہل بیت دی پیارے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین